من الشدا والجنة للمرأة. هذه الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين شفيع مذنبين بلقى وسمع محمد کی گل ہے صلوات کس تک پڑھ دی وطن کرنے واسطے ہر ویلے دعا ہوا زین میرے کو بورا مگر میاں صاحب نے میں حکم دیتے سن علی دیا بہن سنا مک شام والا بازار گیا جڑا ہائے نہیں کرے تو شیلا مک شام والا بازار گیا آیا تخت جدید بازار تو کن دربار تائیں لگی کئی گھنٹے دی دیر انعام ماواں دے سامنے سٹ کے ملعون کریں گے جیڑے کہ کمینے ہس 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 کے آدھے انہاں ماواں دے اساں پوتر مارے جنہاں سام رکھے ہاں سے سام رکھے انسیرے سکھ دیاں ٹر گئیں علی دیاں تھی بڑا نقصان ہوئی محمد نبی آیا نوال بارا بہاراں
پورے پاکستان کا مجمع میں دیکھنا چلاری دیا دیا تیرے درا دیا میں کائنات قربان کر چلا آدھی رہی کھڑیاں رہیاں
سجدے را بازار لگنے را دربار جدا تیجا دی چلے آئے شمر حرام دادا خوبے شمار یدی دے کور آئے دیکھے را ظالم بازار لگن دربار سجدن بدماش آ گئی شراب چلتی اپنیاں ہن دسا پچھے سجدے مارو پتھر سادا مارو پتھر سادا نو کر گئی ہے تے عباس دی ماں ہو سدا زندگی ہونے اے ظالم دا ہوں دسا بابا برداشت نہ کرے نوکرا ہاتھ نہ بنو تہاڈی کوئی مجبوری آئی کربلا تو لے کے شام تائیں پھرا دے قاتل نال بھلے دی رہی ہے اے بدماش دے کے آدا اگے سر ہون میں دے باغیا دے سچے کدی دعا مارو پتھر سادا مہر کر چھوڑا میاں جی پورے پاکستان کا بدمہ بڑی خوش نصیبی سال بعد یہ بھین براواں کی گنتی دیں علی دیا دھیاں رتو کی آئی تھوڑی مہمان پاکستان دا مجمع شیعہ بیٹھے سنی بیٹھے ساڈے روہن تے اعتراض مسلمان ادن شیعہ رو کے سگر بیٹھو ہائے ضرور کر چھیا سوال کرنا چاہنا ہر مذہب دا قانون یہ ہے میں نوکرا ہزار والی آدھا مثال سکنی ہر مذہب دا تاریخ گواہی دیگر بھاوے جتنی مجرم مستور ہوئے نہیں ہاتھ وچ رسیا ہائے تو کر لیا نا کیڑا جرم بدو علی بادشاہ دیا دھیے پر کیڑا جرم حسین دی بھیڑ دا لئیے شام چ پتھار رول موئی ہے شاہ دے راہاں وچ تے حسین حسین ضروری نہیں جو 3 گھنٹے پڑھا
طبیعت میری عرصے سے کافی سارے دیاڑے ہو گئے میں بیمار ہوں، میرے واسطے وطن والے دعا کر، ان شاء اللہ میں نے آزاداری نصیب ہوں تو میں انج ہی جاؤں. اجازت ہو بزرگ چہرے نظر آتے پہ اتنا ایک بند پڑھ کے اتنی میری ہمت ہے، میں اپنے بران نمبر دیا زندگی نے کمت ان شاء اللہ جی دسا اتے آ کھڑی حق ہے جتھے آون دے لائق نہیں ہے. بدماش کرسیاں تے بیٹھے ہوئے ہیں علی دیاں نوہاں دیاں چپ کر کر دیوار نال کھڑی ہوئے لوگ شراب پینے فضا دی کانڈے اتے متھائے ایک واری نا حسین دا نون واری بھین دا ظالما دا بھین جی دی یا کوئی نا سپاہیا دا تیرے دربار چ کھڑی ایک کمینا دا کھڑی ہویا من نظر آوے ظالما دا کیویں نظر آوے او جڑی ضعیفہ کھڑی اون دی کان دا اولا لئی کھڑی بدماشا دا جلدی کرو ضعیفہ نو ہٹا دیو میرے دربار پردے دی لوڑ کوئی نہیں اے کربلا نہیں اے کوفہ نہیں اے مدینہ نہیں دے پیو دی شاہی نہیں سپاہی کا وتے جدا دے کول آئے دیکھ کے دن ضعیفہ ہٹ من یہ اوتا دیکھ کے دیے بکواس بند کر اسے دین واسطے میں محمد تو زندگی میں دیا ظالم دیکھ کے دن نٹ سے اسا ظلم کرے بی بی آ دیے تو اپنا ظلم ازما میں اپنی محبت ازمین تیرا کوئی پتھر دا دے لے ایک کمینے اگا ودین سزا دے اتھا تھتا دیا نے مارنے شروع کی تے تو سچڑی ہائے کی تیرے اتھا بھی تو خون جاری ہویا اس میں لگان بچ وواز آیا ماں ہون ہاتھ وان ہندے اتھا دے کے دیو چنہ بول لوگ شراب پینے ایک ظالم گا ودے آئے جدید پاسے دے کیا دا منو انام زیادہ دے میں کم ودا کیتا ہے اے بدماش دا کم کیڑا کیتا ہی ظالم دا میں لٹ گیا دا حسین دی دھی دا صدقے میں کدے انام زیاد میرے ظلم نویک تے رات رو رہے تے شبیر دا پتر سجا یدی دا کم کیڑا کی تئی